الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو تے مترو، عبید شاہ جہاں عرف چیمہ تہاڈی خدمت چ اک واری فیر حاضر ہاں۔ اج میرے چاچو دے دوست نے میرا یوٹیوب چینل بنان دی خوشی چ اک چھوٹا جیہا سرپرائز رکھیا سیگا۔ تے گرمی وی بہت سی۔ کل دی بارش نے موسم ذرا ٹھنڈا تے کیتا، لیکن تہانوں پتہ ہونا وا کہ بارش ہون توں بعد گرمی دے موسم دے وچ کی حال ہوندا۔ چلو ہن گلاں تے میں کافی کر لئیاں وا تے چلدے آں انکل مجیب ول تے جا کے ویکھدے آں اوہناں دا رہن۔ السلام علیکم انکل۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ ٹھیک آ؟ گھر بار ٹھیک آ؟ الحمدللہ، تس سناؤ، ٹھیک ٹھاک؟ ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ۔ آ جاؤ، بیٹھو۔ بیٹھو۔ انکل جی، کی حال چال؟ خیریت، الحمدللہ، تس سناؤ، فٹ فاٹ ہو؟ گھر بار ٹھیک؟ بالکل ٹھیک ٹھاک، شکر اللہ دا، ٹھیک ہے۔ تسی میرے واسطے سرپرائز کی رکھیا سیگا؟ سب نالوں پہلے مینوں ایہہ دسو۔ جناب واسطے گھوڑا رکھیا، اوہ دکھاں گے تہانوں۔ اس توں بعد موٹر، ٹیوب ویل، سولر پلیٹ، اوہ تہانوں چیک کراں، اوہناں دا استقبال۔ تسی میرے سب نالوں اچھے چاچو آ، مینوں تسی بڑے پیارے لگدے۔ جدوں مینوں کوئی ایہہ گل کہندا نا، تیرے واسطے میں ایہہ چیز دا انتظام کیتا، تیرے واسطے میں ایہہ چیز دا انتظام آ، دل بڑا خوش ہوندا۔ نہیں، تہانوں مال سب نالوں پہلے تسی دسو کتھے چلیے؟ تہانوں مال ڈنگر وکھاں گے۔ ہاں۔ اس توں بعد ٹیوب ویل چیک کراں۔ بکرا میری بڑی فیورٹ چیز اے، تہاڈے کول ہونی اے۔ ہاں، بکرا ہی ہے۔ تے اس توں بعد تہانوں گھوڑے تے جھوٹا دساں۔ سب نالوں پہلے کتھے چلیے؟ سب نالوں پہلے ڈنگراں نوں چکر لینے۔ ہاں۔ تے ایہہ اپنا ہی مال اے سارا؟ ہاں، ایہہ سارا مال اپنا ہی اے۔ ماشاءاللہ۔ ہاں، مال ڈنگر۔ اللہ تہاڈے نصیب کرے، بڑیاں سوہنیاں سوہنیاں چیزاں نے۔ آہ کماد شماد، پٹھے پُٹھے اپنے ہی سارے۔ ایہہ تے اچھا، تہاڈی زمین کنی اے ایتھے؟ زمین ہے ایتھے 1 مربع اپنے کول۔ ڈنگراں نوں ہتھ شتھ پھیر لو۔ پھیرنا؟ مارو گے شاید۔ نہیں، نہیں، ماردے نہیں۔ اچھا، تسی مینوں سب نالوں پہلے تے ایہہ دسو، تسی عید واسطے کیہڑا جانور رکھیا؟ عید واسطے آہ دو لیلے کھلے آ۔ کیہڑے دو؟ آہ اک لیلا، اک اوہ عید واسطے۔ اک کیہڑا؟ اک اوہ کھڑے آ سامنے، ایہہ والا۔ جیہڑا دیکھیا؟ اس تے ہتھ لا نا، ایسا۔ ہاں۔ دوسرا آ لیلا عید واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا سوہنے لیلے آ۔ تے ہور کوئی شے؟ ہور کوئی مڑ عیسیٰ شیسا رکھاں نا اک۔ ہور کی رکھیا؟ اوہ پنڈر اے عیسیٰ۔ اوہ بکرا اپنے کول کھڑا۔ بکرا یار تسی مینوں دے دیو انکل۔ لے لیو بکرا۔ کیہڑا؟ اوہ پراں سنگاں والا۔ آہ دیکھیے۔ بقایا ساری بکریاں۔ ہاں۔ کیہڑا؟ ہاں۔ آہ کالا چٹا؟ ہاں، کالا۔ واہ۔ دیکھیے۔ ایہہ ساری چیزاں تے میری فیورٹ آ۔ اچھا۔ میں کھول سکدا ہاں اک نوں؟ اوہ کھول سکدا۔ بکرا مارو گا تے نہیں؟ نہیں، نہیں۔ او میرا بکرا بھج گیا، میرے ہتھوں جان چھٹیا، لیکن فیر ہیلو۔ یہ نہیں پکڑا جاتا۔ بکرا کوئی نہیں پھڑیا جاندا پیا۔ اوئے، ایویں نہیں پھڑیا جانا۔ کھلو، میرے کول طریقہ ہیگا۔ آ، پھڑ لیا، چاچے میرے نے پھڑ لیا۔ کتے مینوں نہ کھچ کے لے جاوے بکرا فیر۔ ہاں، بڑا تکھا ہے۔ توں پیراں دا تھوڑا ہے۔ ایہہ بکرا عید تے لگ جاندا؟ بکرا لگا نہیں لگا تیرے؟ بکرا بھائی بڑا ظالم۔ بڑا ظالم بکرا، ایہنوں بھکھ لگی آ۔ بھکھ لگی ہونی۔ بکرا میرے آہ سوہنے چاچے نے پھڑ لیا، ساڈے کول تے پھڑیا کوئی نہیں جاندا پیا سی۔ گھنٹہ ہو گیا اوہنوں پھڑن دے، پھڑیا کوئی نہیں۔ اوہ میرا اک بھائی آ ایتھے، اوہ ادھروں دی آیا، میں ادھروں دی آیا، اوہ ادھروں دی نکل گیا۔ بکرے دی عقل آ یار، میں وی ادھروں آیا، اوہ بھائی ادھروں آیا تے اوہ ادھروں نکل گیا۔ تے چاچو مجیر دے نال ہن اسیں جانے آں ٹیوب ویل تے، ہے نا؟ جی، جی۔ ٹیوب ویل توں بعد فیر آپاں گھوڑے نال جاواں گے۔ ہاں، گھوڑے۔ ایتھے فصلاں کیہڑیاں کیہڑیاں اگانے آ؟ ایتھے ساڈے کول کماد ہوندا، منجی ہوندے نیں، اپنے کول جوار، مکئی ہوندی اے، کپاہ ہوندی اے۔ تے تسیں گرمیاں چ کیہڑی اگانے؟ گرمیاں چ کپاہ ہوندی اے، منجی ہوندی اے، پٹھے ہوندے نیں مکئی دے، جوار دے۔ ہاں، ایہہ گرمی دے پٹھے پُٹھے آ، سارا کجھ لگا ہویا۔ تے سردی چ؟ سردی چ برسیم ہوندا۔ ہاں جی۔ تے کنک ہوندی اے۔ تماکو نہیں ہوندا تہاڈے کول؟ اوہی ہوندا، لیکن اسیں گڈدے نہیں۔ ہوندا وا تہاڈے کول، لیکن تسیں گڈدے نہیں ہے۔ گڈدے نہیں۔ میرا چاچو مجیر دا ویکھو تسیں کڈا سوہنا ٹریکٹر اے، میں ایہدے اتے بیٹھا واں۔ چلانا تے مینوں آندا کوئی نہیں، جے میں ذرا گیئر گُر دبا دتا تے ایہنے ٹر پینا۔ کوشش کردا واں۔ نہیں، نہیں۔